شریک نقل پاکستان زندہ باد خاتم شاہ رضوی زندہ باد الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين سبحان الله اللہ رب العزت کی حمد و ثنا کو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دبارد واجب الاحترام حضور محترم علماء کرام نابخانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانہ گرامی احتشام حاضرین سامعین کرام اجداء پقیدہ اجتماع بسلسلہ چوتھی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان آقا دی محفل علماء دے بیڑ آپ اس علاقہ میں سراج پارک شاہدرہ لاہور کے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزار ہوں اجدی اس محفل مبارکہ دیوانی برادر مکرم عزیزم جناب علی اصغر چراہی صاحب جناب برادر طریقت محمد جنید اصغر چراہی صاحب حسنین اصغر چراہی جناب محمد شفیق صاحب جنہاں نے بڑے تن کو احتشام دن علی اس محفل مبارکہ کا اہتمام فرمایا والدہ مرحومہ محمد سرور اور محمد انور صاحب دے اصال ثواب دے واسطے اس محفل مبارکہ دے لکھا دے دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتا دا صدقہ جنہی نبی کریم نے تاجدار صداقت دے نالدار سورتے اندر گزاریاں صدقہ انہاں راتا دا جنہی نبی پاک نے غیر خیرات اندر گزاریاں حضور دی شب معراج شب میلاد اور شب ہجرت دا صدقہ اللہ میری اور آپ بابری عددی حاضری اور لاد قبول فرمائے ساڑھے سارے واسطے رب تعالیٰ اس رات و ذریعہ نجات بنائے میرے برادر نقیب ملت اسلامیہ عظیم نقیب پاکستان جناب محمد شکیل خان قادری صاحب نے اپنی نقابت دل پذیر دن میں نور اور احباب محدود فرمایا
نبی پاک نے نطق اور حضور نے لحن دا صدقہ رب تعالیٰ مزید برکات نصیب فرمائے. ہر سال دی طرح بہت خوبصورت اہتمام بھائی جنید نے نبی پاک نے ملا شریف نے فرمائے. قرب و جوار دے تمام علاقے میں آپ بڑا سونا ذوق لے کے ذوق در ذوق موج در موج تشریف لے کے آئیو. اللہ تبارک و تعالی ہر قدم تو نیکی دی ذخیرے عطا فرمائے. آج دا عنوان خلیفہ بلا فصل تاجدار صداقت امیر المؤمنین خلیفہ اول حسن اول دا عشق اول فناف رسول امام العاشقین حضرت سیدنا و مولانا حضرت تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. ان کما کے اسلام میں بوٹے تھے جدو پہلی بہار آئی تھی جڑا پہلا پھل لگیا وہ دا نام ابو بکر صدیق. قرآن مجید فرقان حمید بڑی معروف ہے مبارکہ آپ دی عظمت حوالے نال پڑھنے کا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق فرمایا او ذات جڑی سچ لے کے آئی وصدق به اور جن نے اس کی تصدیق کی تھی اولئک هم المتقون فرمایا او متقین او پرہیزگار ہیں. اللہ دے سارے نبی سچ لے کے آئے. اللہ رب العزت نے قرآن مجید جدو اپنی پہچان کرائی تو یہ فرمایا کہ میں سچا ماں. عالم ارواح کے اندر جب اللہ نے سارے انبیاء کو اکٹھا فرمایا تو ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ. اللہ نے فرمایا کہ اے گروہ انبیاء جب میں تمہانوں کتاب تے حکمت دیوان نبوت دے کے بھیجا ثم جاءکم رسول پھر تہاڈے کول آ میرا محبوب میرا رسول آ جاوے مصدق لما معکم تہاڈیاں تصدیقاں کرے جڑیاں کتاباں تسی لے کے گئے تہاڈی نبوت تے کتاباں دی پھر رسول تصدیق کرے. تو داتا دی نگری لاہور دے نوجوانوں جڑا نبی سارے نبیاں دی تصدیق کرے اور نبی تے مصدق بندا ہے تے جڑا مصدق دی تصدیق کرے اس صدیق اکبر بندا ہے. معراج شریف دا مہینہ میں اس ضمن چ بھی گل عرض کر دیا. میں اس صدیق دی گل کرن لگا کہ جنوں اللہ بھی صدیق کہندا ہے جبریل بھی صدیق کہندا ہے کملی والے بھی تے سارے ایمان والے بھی صدیق کہندے ہیں. جب کملی والے معراج تو واپس ٹرے تے حضور نے رستے چ جبریل نو فرمایا جبریل مینوں راتوں رات لے گیوں تے راتوں رات ہی چھوڑ چلے. نہ کسی جاندہ ویکھیا تے نہ کسی آندہ ویکھیا تے کون منے گا کہ میں معراج کر کے آیا. حضرت موسیٰ علیہ السلام کو حضور پہ معراج کرن گئے تھے 40 بندے نال لے کے گئے. جب انہیں 40 بندے نو آ کے قوم نے پوچھا کہ کیا اللہ دے نبی حضرت موسیٰ نے اللہ دی تجلی رکھی 40 تے 40 مکر گئے. کہہ لگے نہیں ویکھیا. سرکار نے فرمایا مینوں کدے سے جاندہ بھی نہیں ویکھیا آؤندہ بھی نہیں ویکھیا. کون منے گا کہ میں معراج کر کے آیا. عرض کی تھی سونیا کو منے نہ منے صدیق تے منے ہی منے. میں آج وہ صدیق دی گل کرن لگا جنہوں جبریل بھی صدیق کہنا. کیا بات ہے. پڑھا قرآن پڑھا. شکیل خان قادری صاحب ہمیشہ سارے نقبہ میں دعوت دے کے چلے جاتے ہیں کیونکہ میری واری آخر تے آتی وہ جے تک بیٹھے ہیں میں نہیں پتا کیوں انہاں دی مہربانی ہے کہ بیٹھے ہیں. انہاں مینوں کہنا کہ اسی صاحب سانوں تے اج پتہ لگا ساڈے بعد تواڈے کول بندے بول دے جی تساں انج دی سبحان اللہ فرمانی سی تے مینوں فون کر دیندے میں تانوں فون تے تقریر سنا دیندا تسی بھی مینوں سبحان اللہ دا میسج کر دیندے. میں جی چند رائے جانا ہے بہت بڑی محفل کل پاکستان محفل نات تے پہنچنا ہے انہیں سبحان اللہ دے جو میرا اتنے تک گزارا ہو جائے. جنید صاحب نے مکمہ اگلے سال بستر شستر سٹیج تے لا کے رکھی کیونکہ انہاں کیڑا بولنا ہوتا سٹیج تے بیٹھنا خدا آسان کر دیں انہاں لی قرضائیاں شاید انتظام کرتے ہیں.
بلند ہے ہن جڑا تے باقی محفل تے ذکر پاک سنن آیا اپنا تے نال دے ہاتھ چک کے بولے سبحان اللہ 21واں سال شروع ہو گیا میں نے خطاب بنانا کریمہ نے جوڑے دی خیرات ہیں نہیں سے دنیا میں پھر کے دیکھ لیں میں نے پتہ تو زور کوئی نہیں لائے زور لگا کے بولو سبحان اللہ نہیں بولتا ہوں بھی کہوں بول یار ذکر بڑا پاتا ہے میں دعا کرنا کہ آمین فرما دیں دعا قبول ہو جاوے یا اللہ جڑا اس تو کچھ بولے اس حال اپنی امی نال حج کر کے آؤ ہم جڑا اس تو کچھ بولے رمضان شریف سے اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہم جڑا اس تو کچھ بولے اج رات سویں تے معراج والا باقی خواب جا رہا ہے تیرا کی جان والے کی جاندا یہ عرشاں تے جان والے غلاموں دی محفل چ بھی آ جائے تے جاگنے زیارت عطا کرنا ماشاءاللہ ہن اتھے کم رکھیا جے میں انشاءاللہ تانوں ہولے ہولے تاجداری صداقت دے دروازے تے لے کے چلے سنیے پہلے قرآن سچا کون کون اللہ نے قرآن جو سچیاں دا ذکر فرمایا سب تو پہلے رب نے اپنا ذکر فرمایا اللہ نے رضا فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا پروردگار نے فرمایا کون ہے جڑا اللہ نال سچا کلام کرے کون ہے جڑا اللہ نال سچی گل کرے اپنی باری آئی اللہ نے فرمایا میں سچا جب نبیاں دی باری آئی فرمایا بات کرے پھر کتاب ابراہیم انہو کان صدیقا نبیّا ادھر فرمایا بات کرے پھر کتاب ادریس انہو کان صدیقا نبیّا واذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا تکبیر رسالہ تحقیق عدلی مولانا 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 اللہ نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم فرمایا کتاب جو ذکر کرو میرے ابراہیم دا انہو کان صدیقا نبیّا او بھی صدیق نبی کسے نبی دے بارے رب نے فرمایا صدیق نبی تے کسے دے بارے فرمایا صادق نبی حالانکہ صادق دا معنی بھی سچائی تے صدیق دا معنی بھی سچائی تے جے دونوں دا معنی سچائی تے اللہ نے دو لفظ کے ارشاد فرمایا ایک کیوں نہیں کیوں نہیں اللہ نے ارشاد فرمایا صادق نبی تے صدیق نبی یاد رکھیے گا کہ صادق اس سچے نو کہتے ہیں جڑا سچ بولے صدیق اس سچے نو کہتے ہیں جڑا جھوٹ بول نہ سکے میں سنیاں والا عقیدہ بیان کرنا صدیق دے بارے پہلے سن لو صدیق کہندے کنوں نے پھر سچی ذکر کرانگے صدیق اکبر دا صدیق دا معنی سن لو کہ صدیق کہندے کنوں نے صادق انہوں کہندے نے جڑا مخلوق نہ سچ بولے صادق انہوں کہندے نے جڑا خالق نال بھی سچ بولے اور آسان کر دے صادق انہوں کہندے نے جیڑا جیوے ہووے اوے کہہ دے یعنی کہ محفل وچ کو بندہ آوے تے باہر جا کے دسے اندر محفل ہو رہی تے نے جو ویکھیا او کہہ دیتا جو ہے او کہہ دے جو ہے او کہہ دے انہوں صادق کہندے نے پر جو کہہ دے او ہو جاوے انہوں صدیق کہندے جو کہہ دے او ہو جاوے انہوں صدیق کہندے نے ادھر تے میں قرآن کی ایک دلیل پیش کر دے گا اللہ دے نبی جب حضرت یوسف علیہ نبی کے علیہ السلام گئے نا جیل دے اندر ساری جیل دے کہتی آپ دے دیوانے ہو گئے
جیل دے اندر تو قیدی نے جنہاں نو حضرت یوسف دے نال حسد ہو گیا ایک وقت دے بادشاہ نو شراب پلاندا سی تے ایک وقت دے بادشاہ دا باورچی روٹیاں پکان والا جب اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جیل دے اندر گئے تے قیدی ہوئے نا آپ دے مرید تے انہاں دونوں قیدیاں نو حسد آیا تے انہاں نے آکھیا کہ اسی یوسف دا مرتبہ تے مقام اعظم دا لوکاں دیاں نگاہاں چوں گھٹا دئیے اور وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے یہ حسد بڑی بری بلا ہے ایک کائنات کا پہلا گناہ ہے جڑا شیطان نے آدم تو حسد ہی کیتا سی نبی پاک نے فرمایا حسد ایک آگ کا نام ہے ایسی آگ جڑی انسان اپنے اندر خود ہی لگا لیتا تے خود ہی جلتا رہتا یہ تو کل حسد کرتا انہوں پتہ بھی نہیں ہوتا ایک حاسد تک کوئی علاج ہے اپنے مرتبے کے مقام میں غور بتا دے غور سڑے اپنے مرتبے تے مقام میں غور بتاؤ تاکہ وہ غور سڑے وہ دی سزا اتنی کافی نہیں کہ ہر ویلے سڑ دے حسد بڑی بری بلا دے یاد رکھیے گا حسد کے رشک دے اندر بڑی باریک لکیر ہوندی ہے اسے دی کار کی کوٹھی دے کے کہنا یا اللہ یہ دی کوٹھی یہ دے کول نہ رہے میرے کول آ جائے انہوں کہتے ہیں حسد یہ کہنا انہوں دین والے اور منوں بھی دے انہوں کہتے ہیں رشک حسد نہیں کری دا رشک کری دا بہت اچھے انہوں دین والے ہمیں نو بھی دے یہ دی عظمت یہ دا مقام یہ دا مرتبہ یہ دی دولت یہ دی شہرت یہ دی عزت یہ دی گل بہار ہوئے انہوں دین والے منوں بھی دے حسد نہیں کری دا رشک کری دا گنڑے بڑی بات ہے انہاں دونوں قیدیاں دے دل دے اندر حضرت یوسف دا حسد آ گیا اللہ نے حضرت یوسف علیہ السلام خوابہ دی تعبیر دا علم عطا کیتا ٹھیک ہے یہ دونوں قیدی سارے قیدیاں نو لے کے کہ یوسف علیہ السلام دی بارگاہ کے دن آ گئے تے کہنے لگے اساں بھی خواب دیکھا ذرا تعبیر دسو فرما خواب سناؤ ساقی کہنے لگا میں اپنے خواب دے اندر دیکھ لیا ہے میں وقت بادشاہ نے شراب پلا رہا ہوں اللہ دے نبی یوسف نے فرمایا تیری تعبیر ہے تو اپنی نوکری تے واپس جاوے گا باورچی کہنے لگا میں خواب دے اندر دیکھے آؤ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے جا رہے ہوں پنیدے دے وچ روٹیاں پہ کھاندے نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے تو سولی چڑھ جائے گا تینوں سزائے موت ہو جائے گی بنا دعا کبیاں نے کبھی دے ہاتھاں تے ہاتھ مارے کہنے لگے ہمیں تعبیراں دسی جانا ہے اساں کے خواب ویکھے ہی نہیں اللہ کے نبی یوسف نے فرمایا اساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوے گیا میں جنہاں میرے لباں چوں نکل گیا تکبیر زندہ باد بھئی این ہی اس طرح ہو گیا باورچی سولی چڑھ گیا ساکی نو عذابی مل گیا ساکی جدو آیا نا حضرت یوسف نو ملن واسطے تے آپ نے فرمایا یار جدو واپس جاویں نا تے بادشاہ نو آکھی 7 سال گزر گئے نے تیری قید ہے کہ یوسف ہے تے انہیں گناہ بھی کوئی نہیں کیتا تو انہوں رہا کر دے سبحان اللہ ادھر یوسف دے لبا جو نکلیا تے او دی غیرت تو برداشت نہ ہویا اللہ فرمان نبی میرا تے کہنا انہوں سانوں کے اندر ابراہیم دا پڑ پوتا ہے انہیں تے فرشتیاں کو مدد نہیں سی لئی تے تو بندیاں کو لے لے اللہ دی غیرت نے برداشت نہ کیتا اللہ نے ساکی دے ذہن چو گل بھلا دی کہ 5 سال مزید جیل چ گزر گئے 7 تے 5 12 سال گزرے وقت بادشاہ نو خواب آیا کسی نے جمعے نو تعبیر نہ آوے ساکی میں یوسف یاد آ گیا کہنے لگا بادشاہ تینوں تے خواب آئے تے تعبیر کسی نو نہیں نہ آ رہی تیری جیل ہے تو قیدی یہ خواب نہ بھی ویکھے آوے اور تعبیر دس سے پوری ہو جاتی ہے بادشاہ کیا لگا دوڑ کے جاتے یوسف نے بلا کے لے آیا ان قرآن مجید اللہ نے فرمایا جب قیدی اس ساکی حضرت یوسف نے لین واسطے جیل وچ آیا نا انہیں جملہ کی بولیا بڑا قرآن
مرشد نال میں کدے بولیا ہی نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ میرا ہاتھ نہیں چکتا نال دا بندہ تھوڑا جہا سہارا کرا کے ہاتھ چاہ کے بولے سبحان اللہ۔ آدھلا سٹیج والے دا دھیان رکھا جی میں نے پتہ ہے روند مار دیں اکثر، روند نہ مارو اپنا بھی تے نال دا بھی ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ شکیل خاندان صاحب جناب نے کہہ دیا ہے حضرت یوسف کی زیارت واسطے آگے جان لگا یوسف ایھا الصدیق، لگا یوسف تو صدیق پتہ چلیا صدیق ہونا چاہتے ہیں کہ لبا جو نکل جائے ہو جائے میاں محمد بخش تک میں نے فرمایا کہ آپ فرماتے ہیں سچے مرد فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر ازانوں۔ مفتی احمد یا خنیمی گجراتی حکیم الامت رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ لکھ لینے کے میدان احد اندر ایک صحابی شہید ہو گئے جنہاں کا نام ہے حضرت مالک بن سنان، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہما دو والد رہے۔ جدو شام نو صحابہ مدانے احد جو مدینے والا آ رہے تھے، مدینے دے بارے کو چھوٹی جی بچی کھڑی ایک بچی حضرت مالک بن سنان دی بیٹی جڑے صحابی مدینے والے آدھے نہ دے انہوں نے پوچھ لیے میرے بابا کتنے نے؟ صحابہ نے پتا سی کہ بابا تو شہید ہو گئے۔ اچانک بچی دیکھا مولا علی دی سواری آلی، بچی پوچھتی ہے مولا علی میرے بابا کتنے نے؟ پتا سی بابا تو شہید ہو گئے۔ سر تے ہاتھ رکھے تے پیار کر کے بیٹی نو فرمان لگے بیٹی رومی نا تے میرے پیچھے حضرت عثمان غنی پہ آؤں نے انہوں کو پوچھ لگی بابا کتنے نے؟ بچے مدینے دے باہر آکے دوبارہ کھڑی ہوگی، حضرت عثمان غنی دی سواری آئی نا تے بچی نے آپ دی سواری دیا مہارہ پکڑیاں، ٹوڑی مدینہ دی گلی تک آگئی تے پوچھ دی کہ میرے ابو کتنے نے؟ پتا سی بابا تے شہید ہو گئے۔ سر تے پیار دے کے فرما بیٹی رومی نا تے میرے پیچھے عمر فاروق رضی اللہ تعالیٰ نے پیار دے انہوں کو پوچھ لگی سوار بابا کتنے نے؟ بچی پھر باہر آئی، حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی پوچھ دی کہ میرے ابو کتنے نے؟ پتا سی بابا شہید ہو گئے۔ بچی دا دل نہ توڑیا، سر تے پیار دا ہاتھ رکھ کے فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق بھی آندے نے انہوں کو پوچھ لگی بابا کتنے نے؟ جڑے میں تاجدار صداقت دی سواری آئی، سواری دیا مہارا پڑھ کے پوچھ دیا میرے بابا کتنے نے؟ آپ نے نہیں سی پتا ہے بابا شہید ہو گئے نے۔ سیتے ہاتھ رکھے فرمان لگے بیٹی روئی نا تیرے بابا میرے پیچھے پہ آگے ادھر صدیق نے لبا سے نکل گیا، ادھر اسرائیل رول کے دارے اللہ فرمائی اسرائیل بابا سے چلا جا اب کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا۔ فرمایا سادہ قانون بدل جائے کیا تیار چھوٹا نہیں کرنا چاہیے۔ ابو سفیان اور معاویہ الصحابی نبی ازواج نبی۔ شاباش ہن بولو سبحان اللہ۔ اللہ کیا بات جو لبوں سے نکل جائے اوہی ہو جاؤ سنا دے وہ پرید دی ایک گل اور چاہ کوشش سبحان اللہ یاد رکھیے گا میرے نبی دا ہر صحابی صدیق ہے، سبحان اللہ
ذکر اساں صدیق اکبر دا کرنا سبحان اللہ حضرت بلال حبشی فرماتے ہیں میں سحری کر کے نا رمضان شریف سے اذان پڑھن آیا مسجد نبی شریف سبحان اللہ اذان پڑھن لگے تے فرماتے ہیں کھڑکی حضور دی مسجد نبی دے اندر کھلتی سی نا آپ فرماتے ہیں میں کھڑکی وال جھاتی ماری تے ویکھیا حضور پہ سحری کر دے سبحان اللہ لقمہ لبا دے قریب تھے حضرت بلال کہتے ہیں یا رسول اللہ نہ کھایا جے سحری دا ویلا مک گیا تے فجر دا ویلا ہو گیا تے میں اذان پڑھن لگا نہ کھایا جے نبی پاک نے مشرق وال ویکھیا تے لقمہ کھا لیا سبحان اللہ حضرت بلال کہنے لگے سانو کہندے نے نہ کھایا کرو جدوں سحری دا ویلا مک جاوے کھا گئے کیونکہ اصول سے یہ ہے نا کہ کلوا واشربوا حتى يتبين لكم الخيط الابيض من الخيط الاسود من الفجر اللہ فرماتا ہے رمضان شریف دے مہینے کے فجر تک کھاؤ فجر تو بعد کھاؤ تے روزہ ٹوٹ گیا عرض کی دی یا رسول اللہ فجر دا ویلا ہو گیا سحری دا ختم ہو گیا پھر کھا گئے ادھر میرے کریم آقا دوسرا لقمہ مصنف عبدالرزاق دے در حدیث سے پاکے کہ ادھر میرے نبی دوسرا لقمہ اٹھایا نا حضرت بلال کہتے ہیں میں نے یہ لگا جی میں روز ہی لگی مشرق وال کے سحری دا ویلا ختم ہو گیا عرض کرتے ہیں یا رسول اللہ نہ کھایا جے سحری دا ویلا مک گیا ہے فجر دا ہو گیا شروع تے نہ کھایا جے حضور مشرق وال کے پھر کھا گئے سبحان اللہ تیسرا لقمہ میرے نبی نے کھایا تے حضرت بلال کہتے ہیں مینوں لگے کہ سحری دا ویلا مک گیا کہنے لگے اللہ دی قسم کملی والے ہو ویلا مک گیا بلال قسم اٹھائی نا میرے نبی مشرق والے دیکھا بھی نہیں تو لقمہ بھی رکھ دیتا عرض کی تھی کہ یا رسول اللہ دو باری بلال فرماتے مشرق والے دیکھ کے لقمہ کھا لیا تیسری باری بلال قسم اٹھائی تے دیکھا بھی نہیں تو لقمہ بھی کھادا فرمایا جب دو باری بلال نے آکھیا نا میں اپنی نگاہ نو سورج والے دیکھا نگاہ نبوت دے نام سبحان اللہ آج سورج فجر کے مقام تے نہیں سی آیا بلال نو غلطی لگ رہی سبحان اللہ لقمہ کھا لیا پر جب تیسری باری بلال نے اللہ کی قسم اٹھائی سورج اجے بھی فجر تے نہیں سی آیا سبحان اللہ اور جب بلال نے اللہ کی قسم اٹھائی تے اللہ نے فرمایا سورج دیو فرشتے ہو سورج دی تناباں کھچ کے فجر تے لے جاؤ فرشتے عرض کی یا اللہ اجے تے ویلا ہی نہیں ہویا فجر دا اللہ فرمایا ویلا ویکھیے کہ بلال ویکھیے سبحان اللہ کیا بات جو لبوں سے نکل جائے میں قرآن دی دلیل دے تاکہ بات پختہ ہو جائے جب نمرود دربار سے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام گئے نا وہ بھی صدیق نبی نا انہوں کانا صدیق نبی نمرود نے آکھا کہ رب کون ہے فرمایا رب دیو میں جڑا زندہ بھی کر دیتا مردہ بھی کر دیتا انہیں ایک قیدی نو مار دیتا تے ایک نو آزاد کر کے کہنے لگا میں بھی جنوں چاہاں مار دیواں جنوں چاہاں آزاد کر دیواں اسے میں بھی کر لینا فرمایا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے فرمایا ظالمہ تینوں حیات ممادی سمجھ نہیں آئی فرمایا سن میرا رب اوے جڑا مشرق والے سورج طلوع کر دے تے مغرب والے غروب کر دے اتحاد علماء نے بڑی محبت کی بات لکھی وہ فرماتے ہیں کہ ہو سکتا اس ویلے نمرود کہہ دیتا کہ آ جڑا سورج مشرق والے طلوع ہوندا ہے تے مغرب والے غروب ہوندا ہے تے میں کرنا اللہ فرما فرشتوں سورج یا تناباں کھینچ کے پکڑ دے یا اللہ کیوں فرما جے نمرود کہے نا کہ مشرق والے سورج میں طلوع کرنا تے مغرب والے میں غروب کرنا تے سورج ہونے کھینچ کے مغرب والے لے آجے آج تو بعد پھر سورج مغرب والے طلوع ہویا کرے گا تے مشرق والے غروب ہویا کرے گا یا اللہ بجا فرمایا صدیق نبی ہے نا اساں یاد تے نہیں جھوٹا ہونا دینا لے چلنا پیڑے بابو دے دربار جدی ماں نے الڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ میں نے پتہ بڑے بازوق میں ہر سال لطف آ جاتا تھوڑے کو تقریر کر کے جنید بڑی محبت والا ساتھی بہت محبت کرتے بہت پیار سارے اہل خانہ تے انہاں میں علماء نے ناصر صاحب تھوڑے کو سواری بندے بول لے ثواب سمجھ کے بولو سبحان اللہ کسی بڑے سیانے ہو میں نے پتہ ہے مولوی تیل لا لینا تسی نہیں بولتے ایک مولوی کھنگورا مار دے میں تے کہندے سبحان اللہ عارفان سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا آپ ارشاد فرماتے ہیں صاحب
बाहू फरमाते हैं साबित सिदक से कदम आगे ताइयो रब लबीवे कोई सहाबी आप सहाबी है ओदा बाप सहाबी नहीं कोई सहाबी आप सहाबी ओदा बाप सहाबी है पर ओदा पुत्र सहाबी नहीं 1,24,000 नबियां दे सहाबा चो एक कोई सिद्दीक अकबर है जेड़ा आप भी कमली वाले दा सहाबी है ओदा अबू भी कमली वाले दा सहाबी है ओदा पुत्र भी मुहम्मद दा सहाबी ओदा पोतरा भी मुहम्मद दा सहाबी चार नस्लां ते पुश्ता मुस्तफा दी सहाबी बोलो सुभान अल्लाह मौला अली दी कितनी शान है कि मौला अली दूल्हा बन के कमली वाले दे बेड़े आए पिंड दे चौधरी दा दामाद होवे भावें कम्मी दा दामाद होवे ते लोग भी हया करदे ने साडे पिंड दा दामाद है ते जेड़ा होवे नबी दा दामाद उस अली दी ते उस्मान दी शान कौन बयान करे हो जेड़े नबी दे दामाद ने जिन्हां दे वेड़े दूल्हा बन के नबी करीम दे वेड़े जेड़े अली ते उस्मान दूल्हा बन के आए पर उस सिद्दीक दी की शान है जिदे वेड़े लाड़ा बन के कमली वाला पिया जांदा है जिदे वेड़े लाड़ा बन के कमली वाला जावे सिद्दीक अकबर दी शान कौन बयान करे जनाबी कदर हजरात आओ मैं हुन सिद्दीक अकबर दी थोड़ी जी तुहानू ना सीरत तैयबा दे हवाले दा चंद गुजारिशात करां सुभान अल्लाह आप दी अम्मी जान फरमाती है कि मैनू अल्लाह ने औलाद दे दी थी मगर बच्चे बचपन च फौत हो जाते अद्धी रात अवेला ते मां रोदी काबे जावे काले दे पर्दे फड़ गए दे कजिया मैं बातें नहीं मांगती मैनू इको ही दे पर लंबी जिंदगी वाला दे या साफ फरमा दे सिसर कलामी ये पैदादी आखन लोग से आने में वो नबियां भी मंगे कर कर जब तक कायनात सच दे जिदी तवज्जो में बोले सुभान अल्लाह अल्लाह ने पुत्र देता मां ने नाम अब्दुल्ला रखा कुनियत अबू बकर लक़ब सिद्दीक बचपन बड़ा हसीन बचपन एक दिन अबू जी बुत खाने लगे थे अबू जी ने बुत के सामने खड़ा करके आख्या बेटा ये तेरा रब है जेड़ी चीज की जरूरत होवे इहदे कोल मंगनी है रब है ना इतना कह के अब्बा जी बाहर गए थे सिद्दीक फिर सिद्दीक से सुभान अल्लाह बुत वाल वेख के फरमान लगे तू किवें दा रब है तेनों नहीं पता मैनू भुख लगी मैनू खाना दे सुभान अल्लाह
بہت نہ بولیا، فرمایا تو چنگا رب ہے، تینوں نہیں پتہ مینوں کپڑے دی ضرورت، مینوں کپڑے دے. بہت نہ بولیا. ابراہیم بھی صدیق نبی، انہوں نے بھی بہت توڑے سن. سبحان اللہ سبحان یہ بھی اللہ صدیق سبحان اللہ پتھر پکڑیا تے ماریا پتھر نو. صدیق دی چوٹ کون سجے؟ جب آپ نے پتھر سٹیا تے بت زمین تے ڈگ کے ٹکڑے ہو جاتے. ابو جی نے باہر بت تے ڈگن دی آواز سنی، دوڑ کے آ کے ویکھیا کہ بت پاس ہو گیا، تھپڑ ماریا منہ تے. بالا تو پکڑ کے گھسیٹ کے جا کے ماں دی گودی چ سٹ کے تے ابا جی کہنے لگے اپنے پتر نو سمجھا، انہیں اج میرا خدا توڑ دیتا ہے. تے ماں کو بول کے کہنے لگی ابو قحافہ میرے ابو بکر نے تیرے بت نو سجدے نہیں کرنے. باپ نے مڑ کے پوچھا کیوں؟ تے امی فرما لگی ہے جب میرے شکم وچ سی نا تے میں کسے بت دے سامنے جھکن لگ دی سا تے میرے پیٹ چ اکڑ جاندا سی، تے مینوں جھکن نہیں سی دیندا تے آپ کیویں جو ہو سکدا ہے. او صدیق جن نے طور جاہلیت دے اندر بھی کدے کسے بت نو سجدہ نہیں کیتا. سبحان اللہ. جدو شراب حلال سی نا انہیں اودو بھی کدے شراب نہیں سی. یہ او صدیق جنہیں ساری زندگی کدے بت نو سجدہ نہیں کیتا. کائنات دا پہلا مسلمان. بچپن بھی سونا، جوانی میں نے سچی دسو دی پکیزہ جوانی کنی کو پکیزہ ہوئے کہ جدہ جوانی چی یار محمد ہوئے، وہ جدہ جوانی چی یار کملی والا ہوئے، وہ دی جوانی کنی کو پکیزہ ہوئے. سبحان اللہ. اللہ نے ایمن قرآن جو فرمایا محمد رسول اللہ والذین معہو، فرمایا محمد اللہ دے رسول نے تے او جڑے نبی دے نال نے، کیونکہ او بچپن چ بھی نبی دے نال، جوانی چ بھی نبی دے نال، بڑے جیپے چ بھی نبی دے نال، مکے چ بھی نبی دے نال، غار چ بھی نبی دے نال، مزار چ بھی نبی دے نال، مدینہ بھی نبی دے نال، بازار چ بھی نبی دے نال. ہر لمحہ دن تے رات نبی دے نال نہ مکدی ہوئی مکا دیواں. اونج تے رب نے محمد دا سایہ نہیں بنایا، پر جڑا ساری زندگی سایہ بن کے نال رہیا اونوں صدیق صدیق سبحان اللہ. جوان ہوئے تجارت دا کاروبار کر دے سی. جب عرب دے اندر لوگ پڑھے لکھے نہیں سن، انہاں چ صدیق سی جڑے پڑھے لکھے پورے عرب دے اندر سن. انہاں چ صدیق اکبر بھی سن، حضرت عمر فاروق تے صدیق اکبر. یہ دو شخص سن جڑے لکھنا پڑھنا دور جاہلیت چ بھی جانتے سن. سبحان اللہ. تجارت کا کاروبار کر دے. آپ تجارت کرنے واسطے ملک شام جا رہے تھے، رستے چ جنگل چ آندھی طوفان تے رات تے بارش آ گئی. اپنے غلام نے فرماون لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جائے. غلام نے عرض کی کہ جنگل دے کنارے تے ایک گر جائے، اجازت ہوے تے رات گزارن دی اجازت لے کے آواں. فرمایا دونوں کٹھے چلنے ہاں. جا کے دروازہ کھٹکایا، ایک غلام باہر آیا. فرمایا مسافر رات گزارنا چاہتے ہیں. غلام کہنے لگا جی اجازت نہیں. فرما کیوں؟ کہنے لگا کہ اندر جڑا پادری ہے وہ 400 سال عمر ہے. ایدہ نام ہے نستورہ راہب. سیرت یا کتابت بڑے معروف دو راہب نے، ایک بغیرہ راہب اور ایک نستورہ راہب. کہنے لگا کہ ایک بار ایک مسافر آیا تو انہیں رات گزاری تے رات نو انہیں ایتھے گناہ کیتا. وہ گناہ دی نحوست دی وجہ تو اس پادری دی عبادت وچ خلل آیا. اس دن تو بعد نے کدے کسی نو رات گزارن دی اجازت نہیں دیتی، لہذا تسی جا سکتے ہو. سیدنا صدیق اکبر جنگل ول ٹر پے تے مڑ کے فرمان لگے میں تے خود چلے آ. پر پادری میرا پیغام دے وی کہ انہوں کمی کہ آن والا کہہ کے گیا کہ تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا. اتنا فرما کے آپ چلے گئے کہ غلام جب اندر پہنچیا تے پادری میں کتابت پڑھیا اتنا ضعیف کہ اودیاں اکھاں دیاں بھاواں تے پلکاں اودیاں اکھیاں تے گر گئیاں نے، اکھیاں کھول نہیں سکدا، اتنا ضعیف ہو گیا. اپنے غلام کو پوچھتا رات اس ویلے باہر کون سی؟ کہنے لگا کوئی پردیسی آیا، رات گزارن دی اجازت مانگی میں نے دیتی، مگر وہ کہہ کے گیا کہ پادری نے میرا پیغام دینی کہ تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے. اس پادری نے اپنی پلکاں تے اپنی بھاواں پکڑ کے اٹھائیاں، اکھیاں کھولیاں تے اپنے غلام کو کہنے لگا دوڑ کے جا کے انہوں پوچھ کے آ تیرا نام کیا؟ غلام آ کے تے جنگل چ آواز دے رہا، کہنے لگا جان والے ذرا گل سنی جا، تیرا نام